کہ صورت دا محمد نوی پیدا پیدا کڑے بخدین ودا دنیا کہ صورت دا محمد نوی پیدا پیدا کڑے بخدین ودا دنیا کل جہان دا محمد پروی پیدا شو محمد دے دا تمام جہان آباد نبوت با محمد باندے تمام شو نشتا پسل محمد انبیاء نور حالت محمد وہ پا جہان کے چبوئی نبو دا آدم او دا حوا خدای مگڑا بے شکا چھ بند دے نور کل والا صفات پرشتیا کہ نبی دے کہ ولی دے کہ عاصی دے محمد دے دا موالو پیشوا کہ دن دا محمد دے قبول کرے جنتی دیکھ فاسق دیکھ پرسا محمد دا گمراہانو رہنما دے محمد دے دڑندو دلا سعسا کرنا دا پیروی دا محمد دا گنی نشتا پا جہان بلرنا محمد دا بیچارہ او چارہ گردے محمد دے دہر دردمن لردوا زرحمان دا محمد دا در خاک روبیم کم خدای نکل دے در جدا کہ صورت دا محمد نوی پیدا پیدا کڑے بخدای نودا دنیا کل جہان دا محمد پروی پیدا شو محمد نے دا تمام جہان آباد